نہیں پتا تسی کیڑی کیڑی پارٹی دے بیٹھے ہو لیکن میں جملہ کہہ دینا وا لوگوں یاد رکھیا جے تہاڈی قبر وچ نواز شریف نہیں آنا تہاڈی قبر وچ عمران خان نہیں آنا تہاڈی قبر وچ سرداری نہیں آنا تہاڈی قبر وچ آنا ہے مدینے دے تاجدار آنا ایتھے مینو پھر کہن دیو محمد بوٹا گجراتی بولیا آ فرما دیو ساری دنیا چھڈ جائے گی کوئی کسے نال نہیں ہوے گا اللہ دا قرآن تریاں سپارا پڑھنا جانا سورۃ یاباسا اللہ فرماندا ہے تیری ماں بھی دور چلی جائے گی تیرا بابا بھی دور چلا جائے گا تیری بیوی بھی دور چلی جائے گی تیرے بچے بھی تیتھوں دور ہو جان گے جے میں تریاں سپارا پڑھا سورۃ یاسین اللہ فرماندا ہے ہاتھ تیرے خلاف ہو جان گے اے کان تیرے خلاف ہو جان گے قیامت والے دن پیر تیرے خلاف ہو جان گے میں نانو والی دی سرزمین تے بیٹھن والے ہو میں تانوں اے پوچھنا چاہنا جدوں ماپے وی چھڈ جان جدوں رشتہ دار وی چھڈ جان جدوں بیٹے وی چھڈ جان او جدوں بیوی چھڈ جائے او ہاتھ بھی کم چھڈ جا او کن بھی کم چھڈ جا اکھیاں بھی کم چھڈ جا تیرے پیر بھی کم چھڈ جا اس ویلے تو کی کر سکنا ہے تینوں اپا جاگ دے نے مفلوج ہو جائے گا میں کہنا چاہنا اس ویلے جدوں سارے چھڈ جان گے میاں محمد بوٹا گجراتی بولیا آ فرماند نے میں سنیا پیا دے دیس اندر ڈاڈیاں اوکھیاں مشکلاں اے پا دیاں نے اک کوٹھڑی ملنی یہ رہ جدے بوے تنا باریاں جڑے کہیں دے سن مرانگے اے نال تیرے آج او نامی بازیاں ہاریاں تے جانجو ہنجو آن دی ٹکی اندر روح دیا ہن تیاریاں جڑے ترس دے سن دید دنے رات جڑے ترس دے سن دید دنے رات ماریاں وعدہ کیتا سی یار نے ارے نال ساڈے اسا خوب نبانیاں یاریاں تے جد باغ وچ خزاں ارے وال کھولے پنچھی اڑ گئے مار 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 اڑاریاں کسے چلیا نہ کوئی پیش چلی پاوا موت لے جج کھلاریاں تے ٹر پہ سننے دے سنوں چپی کر کے وجہ پیا نے جدی ماریاں تے چٹی پا شاک سی کرو چلی جتھے بیٹھی
ਗੱਲਾਂ ਗੁਜ਼ਾਰੀਆਂ ਨੀ ਰਲ ਮਾਪਿਆਂ ਦੇ ਨਾਲ ਵੀਰ ਰੋਵਣ ਨਾਲ ਰੋਵਣ ਸਹੇਲੀਆਂ ਸਾਰੀਆਂ ਤੇ ਪਹਿਲੀ ਰਾਤ ਪਰਦੇਸ ਵਿੱਚ ਆਈ ਕਬਰ ਦੇ ਅੰਦਰ ਕਬਰ ਦੇ ਅੰਦਰ ਪਹਿਲੀ ਰਾਤ ਲੋ ਪਹਿਲੀ ਰਾਤ ਪਰਦੇਸ ਵਿੱਚ ਆਈ ਜਦ ਡਿੱਠੀਆਂ ਮੰਜ਼ਲਾਂ ਬਾਰੀਆਂ ਚੁੱਕ ਕੇ ਪੁੱਛਣਾ ਮਨ ਰੱਬੋ ਕਾ ਕੁੰਡ ਚੁੱਕ ਕੇ ਪੁੱਛਣਾ ਫੇਰ ਸਾਈਆਂ ਗੁਜ਼ਾਰੀਆਂ ਮੁਹੰਮਦ ਬੁੱਢਿਆ ਝੂਠੇ ਪਿਆਰ ਜਗਦਾ ਮਦੀਨੇ ਵਾਲੇ ਦੀਆਂ ਸੱਚੀਆਂ ਯਾਰੀਆਂ ਬੋਲੋ ਹੱਕ ਚਾਲੀ